السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنا علما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. وقال النبي صلى الله عليه وسلم اللهم اعز الاسلام باحب الرجلين الیک بابی جہم بن ہشام او بعمر بن الخطاب. وقال النبي صلى الله عليه وسلم اللهم اعز الاسلام بعمر بن الخطاب. صدق اللہ. ہما قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالک خالق رازق داتائے گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید ازل تو کلہ ابد تک کلہ رہے گا اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی. درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام کل خاتم الانبیاء امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس. صاحب اور ساتھیو، تساں احباب نو اس بات دا علم ہے کہ محرم الاحرام دا مہینہ جیڑا ہے او دا آغاز ہو چکے ہے اور یہ نال ہی نئے سال دا بھی آغاز ہو چکے ہے. اسلام دا جدو نواں سال شروع ہوندا ہے یہ ساڈے واسطے بہت زیادہ غم لے کے ہوندا ہے. اگر میں مہینہ صرف محرم دا ڈٹولا تو اے دے اندر مینو کیتے 70 کربلا دے مظلوم نظر آتے نے. یہ اندر مینو کیتے دماد علی نظر آتے نے. یہ اندر مینو کیتے جرنیل مسلک اور مذہب مسلمان انہاں دی شہادت دا واقعہ اکھاں کے ہوندا ہے. اس مہینے دے اندر کیتے میرے نبی دا جگر گوشہ نبی دے دل دا ٹکڑا حضرت حسین دی شہادت جیڑی وہ برسر میدان ہوندی ہے. اسلام دے مہینے دے انہیں دن نہیں جنہیں شہید نے
پر افسوس دی بات اے وے کہ اج 10 محرم دے شہید تے یاد نے، 1 محرم دا شہید کسے نو یاد نہیں۔ اج 10 محرم دے شہید تے یاد نے، ذوالحجہ دے شہید کسے نو یاد نہیں۔ اج 10 محرم دے شہید تے لوگاں نو یاد نے، میرے پیغمبر دے 70 قرآن دے کاری یاد نہیں جنہاں نو دین سکھان دے بہانے لے جا کے قتل کیتا، شہید کیتا گیا ہے۔ کیڑا کیڑا شہید بیان کرا، سال دے 360 دن نے یا 365 دن نے، تے اسلام دے شہید کئی ہزار نے۔ میں پوچھنا انہاں لوکاں کو چاہنا جڑے 10 محرم نو چونک چرستے بلاک کر کے ماتم کردے نے، اور یار 10 محرم دے شہیداں دے ماتم کرنا ہے تو پھر باقی شہیداں دے بھی کریا کرنا۔ انہاں 10 شہیداں دے اوپر تو 10 دن لائے نے، 10 محرم دے شہیداں دے اوپر، تے باقی شہداء دے اوتے صرف ایک دن ہی لگانا۔ پتہ چلیا اگر ایک دن بھی لایا جائے تو پورا سال ہی ساڈا غماں چ لنگے، تواڈے چہرے اوپر مسکراہٹ نہ آئے۔ اور میں آج جنہاں دا ذکر کرنا ہے، شہادت مسلح پیغمبر دماد بطول، ساڈے سب دی اکھاں دے پھول، جناب سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، انہاں دی شہادت 1 محرم نو ہوئی ہے۔ اور اس بات دے گواہ اہل تشیع دے مکتب خانے بھی نے اور مصنف بھی نے۔ یہ اندر کوئی اختلاف نہیں کہ حضرت عمر دی شہادت 1 محرم نو ہوئی ہے۔ آئیے میں حضرت عمر دا تعارف کراواں۔ آج کیا جاندا ہے نبی پاک دے جان تو بعد 4 دین تے پکے رہے، باقی بدل گئے۔ جنہ دے بارے قرآن نے کیا ہوئے رضی اللہ عنہم ورضوا عنہ، بدر دے میدان چ رب نے آسمان تو جھانک کے کیا جاؤ اج تو بعد جویں دے مرضی عمال کرو، میں تواڈے تے راضی ہو گیا میں، تسی میرے تے راضی ہو گئے۔ ہن ہر چیز دی انتہا کی ہے؟ اللہ دی رضا ہے۔ جنتیاں جنت جانا سا سارے جانا کہو انشاءاللہ۔ اللہ ساڈے کو پوچھے گا جنتیوں کوئی چیز دی تھوڑ نہیں؟ فرمایا اللہ کسے چیز دی تھوڑ نہیں، جیدہ گمان کرنے یا پیالے چ پہ کے چیز سامنے آ جاندی ہے۔ اللہ نے 2 چیزاں ایسیاں نے جڑیاں اج تانوں میں دیاں گا، اج تو پہلے کسے نوں نہیں دتیاں۔ انہاں جو پہلی چیز کی ہے، اللہ آن گے اپنے نور دے پردے چکن گے، اللہ اپنے جنتیاں نو اپنا دیدار کران گے، تے جنتی اپنے رب نو انج ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھیدا ہے۔ تے دوجی چیز فرمایا جنتیو میں اج تواڈے تے راضی ہو گیا وا، اج تو بعد ناراض بولیے ناراض نہیں ہوواں گا۔ تے جدوں میرے پیغمبر دے صحابہ دی واری آئی، فرمایا دنیا دے اندر ہی اللہ نے کہہ دیتا ہے ابو بکر میں تیرے تے راضی ہوں، عمر میں تیرے تے راضی ہوں، عثمان میں تیرے تے راضی ہوں۔ پتہ کی چلے ہے جتھے جنتیاں دی عظمت دی انتہا ہوندی ہے، اتھوں میرے پیغمبر دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے۔ توجہ نہ گلا سننی ہے، اجے تے میں شروع ہونا پیا۔ حضرت عمر بن خطاب دا نسب نامہ سنو، 4-5 نسلوں تو بعد یا 6-7 نسلوں تو بعد کہہ لو، میرے عمر دا تے میرے پیغمبر دا باپ بھی ایک ہو جاندہ ہے، ماں بھی ایک ہو جاندی ہے۔ حضرت عمر بن کعب بن نفیل بن عبد العزہ بن رہا بن عبداللہ بن کرت بن رضا بن عدی بن کعب بن لوئی بن غالب القریشی العدوی،
ہن کعب بن لوئی دے اوپر جا کے عدی بن کعب بن لوئی دے اوپر جا کے میرے پیغمبر دا باپ بھی تے میرے عمر دا باپ بھی ایک ہے تے ماں بھی ایک ہے، یعنی آقا دے پردادا سن جنہاں دا نام عدی سی تے حضرت عمر دے بھی بولو پردادے دا نام کی سی؟ عدی۔ ہن توجہ میرے حل، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے 13 بیٹیاں تے بیٹے سن، 13 بچے اللہ نے دیتے، اور حضرت عمر دی رائے دے مطابق 22 مقامات نے قرآن دے، جڑی جگہ دے اوپر 22 مقامات تے قرآن نازل ہویا ہے تے حضرت عمر دی رائے دے مطابق ہویا ہے۔ اور حضرت عمر نو 17 مرتبہ میرے پیغمبر نے اپنی زبان نبوت سے جنتی کیے، ایک دفعہ نہیں، 2 دفعہ نہیں، 10 دفعہ نہیں۔ اشرا مبشرہ کنہاں نو کہا جاتا ہے؟ جنہاں نو بار بار نبی پاک نے جنتی کیا ہوئے، تے علماء نے کہا جنہاں نو بار بار نبی پاک نے جنتی کیا ہے انہاں نو بھی 7 تو 8 دفعہ ہی کیا ہے۔ صرف ابو بکر و عمر ایسے نے جنہاں نو میرے پیغمبر نے کئی بار جنتی کیا ہے، حضرت ابو بکر نو 27 مرتبہ، حضرت عمر نو 17 مرتبہ، اور 22.5 لاکھ مربع میل دے اوپر حکمرانی ہے میرے عمر دی رضی اللہ تعالیٰ عنہ۔ ہن نبی پاک مراد بن کے آئے نے خلیل اللہ دی، وہ پہلا پارا بیت اللہ بنایا، کی منگیا ہے؟ خلیل اللہ نے حبیب اللہ منگیا ہے۔ توجہ میرے ال، ہن جدو حبیب اللہ آئے تو انہاں منگیا تے محمد الرسول اللہ منگیا ہے۔ محمد الرسول اللہ جو دنیا چاہے انہاں منگیا تے عمر بن خطاب منگیا ہے، تے منگیا کی میں کہاں گا منگیا ہی نہیں، رب نے عطا بھی کیتا ہے، رب نے عطا بھی کیتا ہے۔ آئیے قرآن کو لو پوچھئے قرآن کی کہہ رہے ہے، فرمایا او لوگ جڑے اللہ دے راہ دے اندر شہید ہو جان انہاں نو مردہ نہیں کہنا، انہاں نو قطن طور تے نہیں کہنا فلانا بندہ مر گیا ہے، بلکہ انہاں نو شہید کہنا ہے۔ شہید دا معنی کی ہے؟ جڑا شہادت گواہی دے، انہیں اپنا خون دے کے اللہ دی راہ چ گواہی دیتی ہے تے رب نے دا نام رہندی دنیا تک زندہ رکھ کے دی گواہی دیتی ہے۔ آئیے قرآن کی کہہ رہے ہے، فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ فرمایا او لوگ جڑے شہید ہو جان اللہ دی راہ دے اندر انہاں نو مردہ نہیں شمار کرنا، بلکہ انہاں دیاں جاناں اللہ پاک جدو قبض کر دینے روح، انہاں دی روح جڑی ہے ایک جنت دے اندر سبز رنگ دے پرندے نے انہاں دے اندر چلی جاندی ہے، تے اے پھر جڑے پرندے نے سارا دن جنت دے اندر پھل کھاندے نے، تے رات نو میرے رب دے عرش دے نیچے سونے دیاں کندیلاں نے انہاں دے اوپر آ کے بیٹھ کے جھومنا شروع کر دیندے نے تے سو جاندے نے۔ آ میں تینوں ایک ایسے شہید نہ ملاقات کراواں جنوں میرے پیغمبر نے آپ رب کولوں منگ کے لیا ہے، تے آقا کی آندے نے اللہم اعز الاسلام بعمر بن الخطاب۔ اللہ اسلام نو عظمت مل سکتی ہے تے عمر بن خطاب دے نال مل سکتی ہے، اللہ اسلام نو عزت مل سکتی ہے عمر دی آمد نہ مل سکتی ہے، اللہ اسلام نو فوقیت مل سکتی ہے عمر دی آمد نہ مل سکتی ہے، اللہ اسلام نو جوانی مل سکتی ہے عمر دی آمد نہ مل سکتی ہے۔ تے میرے عمر دے اسلام قبول کرن تو پہلے 39 لوگاں نے اسلام قبول کیتا، ایک کٹ 40۔ تے جاؤ پوچھو آج دے حکام دے کولوں انسان اودو کامل مسلمان ہوندا ہے تے اودو کامل جوان ہوندا ہے جدو 40 سال دی عمر نو پہنچ جاندا ہے۔ تے میرا عمر آیا ہے اسلام دے 40 مجاہد بن گئے، میں کیا کرنا؟ اسلام نو جوانی ملی ہے تے میرے عمر دی وجہ تو ملی ہے۔
اسلام کیویں قبول کیتا ہے؟ ادھروں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے قریب ہی ایک بندہ رہندا ہے، انہیں اسلام قبول کر لیا ہے تے لوگاں نو پتہ چلیا ہے، حضرت عمر نے انہوں مارنا شروع کر دیتا ہے تے ماردیاں ایک بندہ میرے عمر دے کول آ جاندا ہے، آ کے آندا عمر انہوں کیوں پیا مارنا ہے، جا کے انہوں مار جنہیں انہوں اس اسلام دے اوپر لگایا ہوئے۔ تے حضرت عمر نے تلوار نکالی ہے تے انج کر کے چل پیندے نے، اور نبی علیہ السلام دے والے آقا کتھے نے؟ دار الارقم دے اندر تشریف فرما نے، حضرت ارقم رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر تشریف فرما نے، عبادت ہوندی ہے تے لک کے ہو رہی ہے، نمازاں پڑھیاں جا رہیاں نے تے لوگ کے پڑھیاں جا رہیاں نے، رستے دے اندر ایک ملن والا ملدا ہے، آندا عمر کدھر دا ارادہ ہے؟ اے محمد نو قتل کرن واسطے جا رہے ہیں، ماستغفر اللہ نعوذ باللہ۔ اچھا قتل کرن واسطے چلنا ہے، دا قصور کی ہے؟ او دا قصور ہے وے کہ پورا مکہ جڑا او دا آہستہ آہستہ مرید بندا جا رہا ہے، او دا اسلام قبول کردا جا رہا ہے، تے بندہ کہن لگا اے میرے پیغمبر دا پروانہ ہوئے گا۔ آندا عمر جا کے اپنے بہنوئی نو بھی تے دیکھ لے، اپنی بہن نو بھی تے ویکھ لینا، انہاں بھی اس نبی دا کلمہ پڑھ لیا ہے، جا کے اپنی بہن فاطمہ نو ویکھ لے، انہیں بھی اس پیغمبر دا کلمہ پڑھ لیا ہے۔ تے حضرت عمر جدوں اپنی بہن فاطمہ دے گھر دے باہر آئے نا، آ کے خاموش ہو کے دروازے دے اوپر بیٹھ جاندے نے تے سندے کی نے، جدوں آئے نا اندروں قرآن پڑھن دیاں آوازاں پیاں آ رہیاں نے، تے پتہ کیڑی سورت پڑھن دے نے؟ طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری۔ جدو قرآن دیاں آیاتاں پڑھیاں سنیاں تے حضرت عمر نے دروازہ توڑیا تے اندر چلے جاندے نے، تے جا کے اپنی بہن تے اپنے بہنوئی نو مارنا شروع کر دیتا ہے، تے جدو مارنا شروع کیتا تے مارن تو بعد میرا عمر ایک چار پائی تے بیٹھ جاندا ہے تے آندا نہیں بھینے جڑا قرآن جڑے اوراق تو پڑھن نہیں سیں اوراق میرے سامنے بھی تے لے کے آنا۔ تے بہن فاطمہ نے اے سورت طٰہٰ دا ورکہ ہے تے اے لے آ کے اپنے ویر عمر دے ہاتھ دے اوپر رکھ دیتا وے، تے عمر جدو پڑھ دینے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری۔ تے دل دی اکائی پلٹ گئی جدو اس سید دے اوپر آئے نا، دل دیاں رتاں ہی بدل جاندیاں نے، دل دا انداز ہی بدل جاندا ہے، تے نال ہی اپنی بہن نو آندے نے نی فاطمہ مینوں بھی اس پیغمبر دے کول لے چلنا۔ عمر دیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے۔ اے قرآن کیوں نہ اثر کرے؟ کدی تنہائی دے اندر بیٹھ کے قرآن تو ہی پڑھ کے ویکھیا کر، تیرے دل دے اوپر بھی اثر کرے گا۔ اللہ اللہ اے قرآن اگر اللہ پہاڑاں تے اتار دے تے قرآن دے ڈر دی وجہ تو پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاندے، پہاڑاں چوں بھی چشمے بہنا شروع ہو جاندے، تے اے تے پھر عمر دا دل سی نا، تے ادھر میرے پیغمبر دی دعا بھی سی نا، ادھر عمر دا دل ہے اگے قرآن دا دل ہے، ادھر میرے پیغمبر دی دعا وے، تے دعا کیویں رنگ لے کے آئیے؟ طٰہٰ دیاں ایتاں اجے پہلیاں ہی آئیاں سی، فاطمہ جا پڑھ کے ویر نو سنائیاں سی،
छम छम रोवे नाले देंदा दुहाइयां सी आंसुआं दे नाल दाड़ी भेज गई सरदार दी जोक हबीब वाली। इधरों कलमा जे पढ़िया नहीं ते चलदे ने ते चलन लगे ते हज़रत फातिमा दी है वीर मैनू डर है किते तू मेरे पैगंबर नू मेरे पीर नू नुकसान ना पहुंचा दवे ते इंज करन मेरा दिल करदा मैं तेरे हाथ बन लैनी आ। ते हज़रत उमर आंदे ने फातिमा किवें दियां गल्लां पई करनी है ओ ते रूतां ही बदल गईयां जदों दिल दे अंदर सख्तियां सन ते नाल ही अपने सिर तो साफा लाया ते आंदे की ने अपना ही साफा देंदा वेखो दलेरियां पैन तू उठ के बन लो मुश्कां तू मेरिया पैन ने वीर दिया बावा पिछा नू उलेरिया साफे दे नाल गुट गुट गंडा सी मार दी जोक हबीब वाली सीने नू ठार दी। इधरों जनाब हज़रत उमर नू कैदी बना लिया ते मक्के दे अंदर कोहराम मच जांदा है पिछे अम्मा जी फातिमा ने ते अगे हज़रत उमर ने ते अगे लगा के मेरे पैगंबर दी अदालत च लैके पई होंदी है ते उधरों दारुल अरकम दे अंदर सहाबा दे अंदर भी खलबरी मच गई। ऐ सोने महबूबा उमर आ रहा है हुण कोई नुकसान ना हो जाए सोने उमर आ रहा है। आका फरमांदे ने उमर आ नहीं रहा उमर नू ले आन वाला ले आ रहा वे उमर आ नहीं रहा उमर नू ले आन वाला ले आ रहा है उमर आ नहीं रहा उमर नू बुलाया जा रहा वे। इधरों दरवाजा खुले है ते हज़रत अमीर हमजा हज़रत उमर तो 3 दिन पहले मुसलमान होए सन ते हज़रत अमीर हमजा ने दरवाजा खोलिया ते सामने खड़े हो गए तलवार म्यान चो कड़ लई है ते कहन लगे उमर रुक जा अगर तू चौधरी है ते मैं भी चौधरी अगर तू सरदार है ते मैं भी कुरैश दा सरदार हाँ। उमर अगर ते कोई नेक इरादा लैके आया फिर ते वेलकम खुश आमदीद ते अगर कोई और इरादा है फिर तेरा फैसला तलवारे अमीर हमजा करेगी ते जा जाके पूछ ले अबू जाल ने मेरे भतीजे नू तकलीफ पहुंचाई सी ते मैं ओदे कोलों भी सर फाड़ के बदला लैके आया वा ते उमर अज आ जा फिर 2-2 हाथ कर लईए ते जे मुहब्बत दावत मुहब्बत दा पैगाम लैके आया ते फिर खुश आमदीद अंदर लंघ गया ते हज़रत उमर आंदे ने अमीर हमजा ओ यार किवें दियां पिया गल्लां करना मैं ते ओदा मुरीद बनन आया वा जिदा तू 3 दिन पहले ही मुरीद बन गया वे। अच्छा कलमा पढ़न लगे ने ते अंदर आए ना ते गल सुनी बड़ी सुनन वाली आ जग्गा दे पीर उठ के सीने नाल ला लिया जग्गा दे पीर उठ के सीने नाल ला लिया दुश्मन पुराने नू सज्जन बुना बना लिया सिला रहमी दुश्मन पुराने नू सज्जन बना लिया गोडे नल गोडा लाके कोल बैठा लिया उमर नू चौधर मिल गई आली दरबार दी जोक हबीब वाली सीने नू ठार दी चौधरा मिली है ते इधरों नमाज दा वक्त होया नमाज दा वक्त अजान नहीं सी हुंदी शुरू इस्लाम च नमाज दा वक्त होया ते जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम अजे मिराज करके ही आए सन ते 5 नमाज़ां दा तोहफा नवा नवा ही मिलिया सी ते जग्गां दे पीर नमाज पढ़ान लगे सहाबा पढ़न लगे उमर आंदे ने सोनिया ये की है साड़ी इबादत है ते सोनिया इबादत है ते फिर सरेआम क्यों नहीं करदे उमर तेरी बरादरी नहीं पढ़न देंदी केड़े केड़े फलाना फलाना नहीं पढ़न देंदा फरमाया सोनिया तुहाडा हुक्म होवे ते मैं उमर जा के डोड़े हटाना वा
میں جا کے رستہ صاف نہ کراوا۔ میرے عمر نکلے مکے دے بازار دے اندر، فرمایا سردارو، اوے قریش دیو سردارو تے چودھریو، آؤ جنہیں اپنے بچے یتیم کروانے نے، آج جا کے میں عمر دی تلوار دے اگے آ کے کھڑے ہو جاؤ۔ سونیا محبوبہ آ جاؤ، ہن کوئی نہیں آئے گا، ابو جال نہیں آیا، اتبا شیبہ کوئی نہیں آئے، سونیا محبوبہ آ جاؤ، آج نماز پڑھاں گے تے بیت اللہ دے اندر پڑھاں گے۔ کتنے پڑھاں گے؟ بیت اللہ دے اندر سونیا نماز پڑھاں گے۔ اللہ اسلام نو اگر وسعت ملی ہے تو کدی وجہ تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت بلال نے اذان دیتی کتھے چڑھ کے؟ بولو بیت اللہ دی چھت تے بلال آندا جیڑی اذان عمر نے خوائی ہے او نا مزہ کدی نہیں آیا، جیڑی اذان میں بیت اللہ دی چھت تے چڑھ کے دیتی ہے، سامنے مینوں او بازار پہ نظر ہوندے نے جنہ دے اندر مینوں لٹا کے امیہ ماریا کردا سی، جنہ دے اندر امیہ مینوں کسیٹیا کردا سی، او بازار پہ نظر ہوندے نے۔ تے بلال نے اذان دیتی، اکھاں چ آنسو جاری، ادھروں نماز کھڑی ہون لگی، عمر آندے نے سونیا تسی نماز پڑھو، میں عمر تہاڈا پیرا دینا وا، اسلام دا پیرا دیتا تے میرے عمر نے، نماز دا پیرا دیتا تے میرے عمر نے، جنت دی ضمانت دیتی تے میرے پیغمبر نے۔ فرمایا عمر قیامت تک جنیاں زانا ہون گیاں، جنیاں جماعتاں ہون گیاں، عمر تینوں برابر دا اجر ملدا رہے گا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، کون عمر؟ آندے نے اگر میری دورہ خلافت دے اندر فرات دے کنارے کے کتا بھوکھا تے پیاسا مر گیا، مینوں رب نے کل نو پوچھ لیا، میں عمر کی جواب دیاں گا؟ اللہ کیا ساڈے بھی حکمرانوں نو کدی یہ سوچ آئی؟ اور آئیے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر داؤ یارے آقا علیہ الصلوۃ والسلام، ایک دن ایسا آیا ہے میرے عمر دی بیٹی جوان ہے، رشتہ تلاش کرن واسطے نکلے نا، تے ابو بکر نو کہا ابو بکر میری بیٹی نہ رشتہ کر لو، ابو بکر آندے نے عمر مینوں ضرورت نہیں، تے حضرت عثمان نو کہا ہے، حضرت عثمان کہن لگے مینوں ضرورت نہیں، میری بیوی ہے جے کچھ دن ہوئے فوت ہوئی ہے، تے حضرت عمر غصے نال میرے پیغمبر دے کول آ گئے، سونے ابو بکر بھی میری بیٹی نہ رشتہ کرن تو انکار کر دیتا ہے، تے عثمان نے بھی انکار کر دیتا ہے۔ آقا فرماندے نے عمر پریشان کیوں نہ ہے، اگر میں ابو بکر تو بھی افضل تینوں کوئی رشتہ دساں سونے او کیڑا ہے؟ فرمایا عمر پریشان نہ ہو، اللہ نے آسمان تو مینوں ڈائریکٹ کیا ہے، عمر دی بیٹی نہ شادی تسی کر لو۔ ہن عمر دا دماد کون بنے نے؟ بولیے رسول اللہ۔ تے حضرت فاطمہ دے بدن چو بیٹی پیدا ہوئی حضرت علی دی، تے رشتہ تلاش کرن واسطے نکلے تے عمر تو ود کے کوئی نیک تے صالح بندہ لبیا ہی نہیں۔ ہن علی نے بیٹی کنوں دیتی؟ حضرت عمر نو۔ حضرت عمر نے کنہاں نو اپنی دیتی بیٹی؟ بولیے نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ جنہاں نہ دشمنی ہوئے انہاں نو دھیاں دے رشتے نہیں دئی دے، پتہ جو ہے جنہیں اسلام تو بدل جانا ہے بیٹیاں دے رشتے نہیں دئی دے۔ جاؤ کسے نو بھی پوچھو میرے علی دا دماد بنیا تے میرا عمر فاروق بنیا ہے۔ اور آئیے نبی علیہ الصلوۃ والسلام ایک دن قریش دیاں بیبیاں آقا دے کولوں مسئلہ پئیاں پوچھدیاں نے، میرے پیغمبر دے دروازے تے دکست ہوئی، دروازہ کھڑ گیا ہے، کون ہے دروازہ کھڑکان والا؟ سونے میں عمر ہاں۔ فرمایا عمر اندر آ جاؤ۔ اے بیبیاں اٹھیاں تے اٹھ کے پردے پیچھے چھپ گئیاں۔ آقا اندر، حضرت عمر اندر آئے، آقا مسکرا رہے نے۔ فرمایا عمر، میں عمر پوچھنے لگے سونے کیوں مسکرا رہے ہو؟ فرمایا عمر میں کیوں نہ مسکراوا، عرشاں دا رب بھی مسکرا رہا ہے۔ سونے گل کی ہے؟ فرمایا ایتھے بیبیاں بیٹھیاں سن، تیرا نام سن کے ڈر کے جناب پردے دے
دے اندر چلیاں گئیاں نے، عمر تے بیبیاں نے، تینوں ویکھ کے شیطان بھی راہ بدل جاندا وے۔ فرمایا تے عورتاں تینوں ویکھ کے چھپیاں نے نا، یعنی مراد کی نبی پاک نے فرمایا سی میری امت واسطے سب تو بڑا فتنہ عورت ہے، تے او فتنہ بھی میرے عمر دے کولوں دوڑدا ہے، نسدا ہے، بھجدا ہے، چھپدا ہے۔ فرمایا عمر جڑے بازار چوں لنگنا ہے، عمر او بازار چوں جہدے چوں لنگنا ہے جو شیطان اپنا راہ بدل جاندا ہے۔ اللہ پھر میں کیوں نہ کہاں نبی دے صحابہ چارے یار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے، نبی دے صحابہ چارے یار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے، نبی دے صحابہ چارے یار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے، رتبے بلند ہیں مدنی دے یاراں دے، ہیں سچے موتی نالے پھل گلزاراں دے، ہر ایک پھل رنگدار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔ پھر میں کیوں نہ کہہ دیاں نبی نے سی منگیا رب نے سی کلیا، اسی طرح عمر صحابہ نال رلیا، شانہ والا عمر جرار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے، شرم و حیا دے نال زندگی نبائی جس، عزت اسلام دے لئی دولت لٹائی جس، عزت اسلام دے لئی دولت لٹائی جس، دیوے چندہ اونٹھاں دی قطار ویکھ لے، چواں نال کر کے پیار ویکھ لے۔ نبی دے صحابہ بڑیاں بلندیاں والے، آقا دے یار بڑے مقام والے۔ آئیے میں دسدا جاواں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی رائے دے مطابق قرآن کتھے کتھے نازل ہویا ہے۔ اللہ اللہ عبداللہ بن ابی منافق فوت ہویا ہے، اے دا بیٹا نبی علیہ السلام دے کول آ جاندا ہے، آ کے آندا سونیا محبوبہ میرا باپ فوت ہو گیا ہے، انج کڑو نا میرے باپ دا جنازہ پڑھا دیو۔ آقا فرماندے نے غسل دیو، جدوں جنازہ تیار ہوئے مینوں بلا لیا جے، جدوں جنازہ تیار ہویا بیٹا آیا، غسل دین تو بعد بیٹا نبی پاک دے کول آیا عبداللہ بن ابی دا، آ کے آندا سونیا محبوبہ اپنا کرتا دے دیو، اپنا بولو کرتا دے دیو سونیا، تہاڈا کرتا پا کے اپنے باپ نوں پوا کے دفن کراں گا، شاید انہوں عذاب نہ ہوئے۔ اللہ ہن حضرت عمر کول ہی نبی پاک دے بیٹھے نے، نبی پاک کرتا لان لگے، عمر نے کرتا پھڑ لیا، سونیا کرتا نہیں دینا، سونیا کرتا نہیں دینا۔ فرمایا عمر نبی میں آواں کہ تو آندے میں نال ہی چھڑتا، نبی پاک نے کرتا لا کے دیتا ہے، جا کے پوایا ہے، غسل دیتا ہے، کرتا پوایا کفن دے اندر، اتو کفن دیتا ہے، نبی پاک جنازہ پڑھان واسطے آئے، آقا نے اپنا لب اپنا تھک بھی عبداللہ بن ابی دے منہ ڈالے ہے، تو پھر بھی قرآن نے کی کیا ہے، استغفر لہم او لا تستغفر لہم، فرمایا سونیا گل سن لو 70 مرتبہ بھی اگر تسی معافی منگی میں پھر بھی اینوں معاف نہیں کرنا۔ ہوں ایک گل میں تواڈے کولوں پوچھنا چاہنا، میت عبداللہ بن ابی دی ہوئے، بظاہر جنہیں کلمہ بھی پڑھیا ہوئے لیکن ہوئے منافق، نبی دا کرتا بھی انہوں عذاب تو بچا سکدا؟ یا کلاں دی چادراں کیوں میت تے پاندے نے جی عذاب نہیں ہوندا؟ کل ساتے چالی جو کلاں دی چادر جڑی ہوندی ہے، کل ہو اللہ کل اعوذ برب الفلق تے ناس تے آیت الکرسی، چارے کل جڑے نے کل اعوذ برب کل یا ایھا الکافرون، اے چار کل تے آیت الکرسی دی چادر کیوں پانا ہے؟ عذاب نہیں ہوندا؟ میں نہ جنوں نبی دا کرتا پوے قرآن کہندا وہ بھی عذاب تو محفوظ نہیں۔ اوتھے کرتیاں تے چادراں نہ گل نہیں بننی، اوتھے گل بننی ہے تے اعمال نہ بننی ہے۔ تے کرتے دی بھی گل بڑی چھوٹی ہے جی، پیر صاحب نو کیا جے میری قبر دے اتے کھلو کے تھکن، عذاب نہیں ہوئے گا؟ میں کہا قبر تے تھکنا چھڑ، میرے پیغمبر نے منہ دے وچ لب پایا ہے، بول دے نہیں یار۔ اللہ نبی علیہ السلام نے لب پایا ہے،
ایک کہن لگا سونے عبداللہ بن ابی دا بیٹا کہن لگا سونے جنازہ بھی پڑھا دیو. حضرت عمر نے نبی پاک دا کرتا کھچیا فرمایا سونے تساں بخشش دی دعا نہیں کرنی, تساں دا جنازہ نہیں پڑھانا. اللہ اللہ ایتھے بھی نبی حضرت عمر دی رائے دے مطابق قرآن نازل ہویا ہے استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرتن فلن یغفر اللہ لہم. فرمایا میرے محبوبہ ذالک بانہم کفروا باللہ ورسولہ واللہ لا یہدی القوم الفاسقین. سونے ایک بار چھڑ کے 70 بار بھی معافی منگو گے میں پھر بھی معاف کرنا. ایک بار چھڑ کے 70 دفعہ معافی منگو پھر بھی معاف نہیں کرنا. حضرت عمر نے کہا سونے جنازہ نہیں پڑھانا. دوجا مقام پہلا بخشش دا دوجا جنازے دا. سونے جنازہ نہیں پڑھانا. میرے پیغمبر نے جنازہ پڑھایا. قرآن کہہ رہا وَلَا تُصَلِّي عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ إِنَّهُمْ كَفَرُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَمَاتُوا وَهُمْ فَاسِقُونَ. سونے ایک بار چھڑ کے کئی بار جائے کوئی وزیر اعلیٰ جائے جب تک مقام ابراہیم دے اوپر 2 نفل نہیں پڑے گا اللہ اندے نے معاہدہ عمرہ ہی قبول نہیں کرانگا. وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. کنیاں جگہ ہوئی ہیں 4. ہن 5ویں جگہ جتھے میرے عمر دی رائے دے مطابق قرآن نازل ہویا ہے اللہ اکبر کبیرہ. جگہ نے پیر رب دے حبیب علیہ السلام تشریف فرمانے. ایک دن حضرت عمر آئے آ کے کہنے لگے سونے محبوبہ باہروں لوگ اسلام قبول کرن واسطے ہوندے نے تے جدو آ کے اسلام قبول کر دینے ساڈیاں ماما بہنا بیٹیاں انہاں دے سامنے بغیر پردے تو جاندیاں نے. سونے میری غیرت گوارا نہیں کر دی. سونے محبوبہ ساڑیاں ماما بہنا بیٹیاں بغیر پردے تو ننگے منہ انہاں دے سامنے جان تے عمر تیری کی رائے وے سونے انہوں کو وہ پردہ کر کے جان منہ ٹک کے جان کرن. فرمایا عمر میں نبی ہوں میں دین اپنے کولوں نہیں بناندا ہجے تک اللہ دا کوئی فیصلہ نہیں آیا. جدو اللہ دا فیصلہ آ جائے گا عمر میں پھر اس بات دے اوپر بھی عمل لاگو کرواواں گا. ہجے جناب کوئی تھوڑی دیر گزری آسمان تو حکم ہویا فرمایا خلیل جی رب جلیل کی حکم ہے. فرمایا ہوں نہیں چلا جا میرے پیغمبر دے کول جا کے کہہ دے یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما. فرمایا سونے جا کے کہہ دے میرے پیغمبر نو اپنی ماما بہنا بیٹیاں نو کہو جدو گھروں نکلن تے لمبیاں لمبیاں چادراں لے کے نکلن. پھر کیا کہنے انصار دیاں عورتاں تے انصاریاں دے بھی کیا کہنے. اللہ صبح ہوئی تے رات ساری لگا کے انصار دیاں بیبیاں نے ٹاکیاں جوڑ کے سی کے لمیاں لمیاں چادراں بنا لیاں. صبح ہوئی تے بازار دے اندر نکلیاں تے چادراں لے کے نکلیاں نے. کنے مقامات تے قرآن ہو گیا 6 ایک کھا گئے ہو 6 مقامات. 7واں اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے اوپر الزام لگا ہے. الزام کا دا لگا ہے میری اماں جی عائشہ دے پاک دامنی تے الزام لگا ہے تے جنہ ظالمہ الزام لگایا ہے اے بھی منافق تے اینا دے فتنے دے اندر نبی پاک دے 1-2 صحابہ بھی آگے بعد چو حد قائم ہونا صحابہ تے ہوئی. اماں جی عائشہ فرماندیاں نے جدو میرے اوپر الزام لگا ہے
تے میں نبی پاک نو ایک دن آنی ہاں سونیا محبوبہ میں اپنے امی ابو دے کر جانا چاہنی ہاں تے اگے آقا میں نو فرمایا کر دے سن عائشہ چلی جا پر شام نو واپس آ جائیں پر جلدی واپس آ جائیں تے جس دن الزام لگا او دن میں پوچھیا سونیا میں اپنی امی ابو دے کر جانا چاہنی ہاں تے آقا نے میرے نہ کلام ہی نہیں کیتا بلکہ اشارے نال کہیا جا چلی جا علی میرا دل اتھی دو ٹوٹے ہو جاندا ہے سونیا میں تے پاک دامنا وا لیکن سب تو زیادہ دکھ ہویا تے میرے پیغمبر دے نام بلان دا ہویا ہے جیڑیاں عزت دار بیبیاں ہوندیاں انہاں دے اوپر خاوند دی ناراضگی بڑی گراں گزریا کر دی ہے تے جیڑیاں بے حیا تے بے غیرت ہویا کر دیاں انہاں نو ایک تونی سویرے لگے ایک شامی لگے فرق پھر بھی نہیں پیندا کل ٹھیک ہے نا جیڑیاں حیادار ہوندیاں انہاں حیا ہی بڑی مار جاندی ہے تے جدوں یہ گل کہی نبی پاک نے ہاتھ نہ اشارہ کیتا چلی جا آندیاں نے میں نبی پاک دے کروں نکل آنی ہاں تے حضرت ابو بکر اپنے باپ دے گھر آ جانی ہاں اچھا فرمایا ابا جی یہ گل ہوئی ہے فرمایا عائشہ تیرے تو پہلے دا مینوں پتہ ہے ہن کی کرنا ہے فرمایا عائشہ اللہ کو استغفار کر تے ماں جی عائشہ فرماندی ہیں میں کہ کمرے دے اندر ہی بند ہو جانی ہے کمرے دی حد تک رہ جانی ہاں تے مینوں بخار چڑھنا شروع ہو جاندہ ہے جدی وجہ تو میری جسامت بھی کمزور ہون لگ جاندی ہے ایڈا بڑا دکھ ہے کہ کسے دی پاک دامنی دے اوپر الزام لگے تے میری جسامت بھی کمزور ہون لگی ہے تے آقا علیہ السلام نے حضرت علی کو مشورہ لیا ہے علی تیرا کی خیال ہے سونیا محبوبہ تانوں کوئی بیویاں دی کمی ہے تسی چھڑ دیو طلاق دے دیو نمی شادی کر لو تے حضرت عمر دے کولوں مشورہ لیا ہے فرمایا سونیا محبوبہ مینوں اے تے دسو نا عمر کہن لگے سونیا محبوبہ تہاڈا تے اماں جی عائشہ دا رشتہ کروان والا کون ہے فرمایا عمر او تے عرشاں دا رب ہے 3 دن ریشم دے روال دے اندر جبریل عائشہ دی تصویر لے کے ہوندا رہیا ہے تے نالے آندا رہیا ہے سونیا اے دنیا دے اندر میں کیا کرنا کسے دی گواہی نبی جریج دے اوپر الزام لگے ہے تے گواہی دودھ پیندے بچے نے دیتی ہے اما مریم دی پاک دامنی تے الزام لگے ہے گواہی دودھ پیندے عیسیٰ نے دیتی ہے اللہ اللہ نبی یوسف تے الزام لگا ہے گواہی دودھ پیندے بچے نے دیتی ہے اے نبی ابو بکر دے کرانے والے ہو تو آڈے کیا کہنے تیرے تے الزام لگا ہے تے دنیا دا کوئی بشر نہیں بلکہ عرشاں دا رب سچا بولے آوے سبحانک راضا بہتان عظیم اللہ اللہ 7 مقامات فضائل بیان کر رہے ہیں سب تو پہلی کامیابی عمر دے عام تے کی ملی ہے کہ بیت اللہ دے اندر صحابہ نے عیاں ہو کے نماز پڑھی پھر میں کیوں نہ کہاں آقا نے کعبے چ نماز پڑھائی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے آمد سا تبدیلی کیویں آئے گی تبدیلی ٹولا نال نہیں آنی تبدیلی گانیاں نال نہیں آنی تبدیلی جیڑی ہے جگتاں تے مراسیاں دے ٹپیاں نال نہیں آنی تبدیلی کیویں آئے گی میرے عمر جیسا اخلاق لے کے آ میرے عمر جیسا کردار لے کے آ پھر میں تینوں بشرتے بات کے نا حضرات پھر تبدیلی آ کے رہے گی آمد سا تبدیلی اسلام چکی میں آئی ہے آقا نے کعبے چ نماز پڑھائی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے تسا کہنا تبدیلی آئی عمر دی آمد تے تبدیلی آئی ہے چھڑ کعبے تے بلال آزان سنائی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے عمر لئی آقا مدنی خود دعا فرمائی ہے عمر لئی آقا مدنی دعا فرمائی ہے عمر دی آمد تے تبدیلی آئی ہے صحابہ مل کے نعرہ لایا ہے خوش میرے آقا آج عمر آیا ہے صحابہ مل کے نعرہ لایا ہے خوش میرے آقا آج عمر آیا ہے صحابہ چ خوشی دی لہر
الحمدللہ۔